करे सन ते सरप्राइज इतना ही मैं खुद ही हैरान थी गा उन्हें यारे मुनाफिक आन उन्हें कोई लग पता के दीते चुना को मैं आज खोल दे आखसा आज वाड़ा की चौनी करेंदे पे ते आज दी पटाई शुरू कर दी है। अस्सलाम वालेकुम मैं हाँ मोहम्मद राशिद तो साडे दे पे यूट्यूब चैनल माही व्लॉग आज दी वीडियो स्टार्ट करने उम्मीद है कि साडी वीडियो अच्छी लगे सारे चैनल को सब्सक्राइब करे सो वीडियो को लाइक करे सो कमेंट करे सो ते शेयर करे सो उम्मीद करना तो सारे ठीक ठाक हो सो अल्लाह के करम नाल फजल नाल ते मैं आया खड़ा घाच ते घाह मैं के ठंडे वेले ना जा घाह वगैरह कप गिनूँ ते वाल बाकी जरा काम हो सी वो वाल करे सो बस घाह वगैरह कप ते ऐसा रख दिता ही ते हुण बस नहीं रखी वे ने इंदू बाद जरा ना ओ एक घाह वाल शाम को जल टुके सो वेले चाह के फजुलते पे हुण घर घाह वगैरह कप दे आप रख दे हुण चलते पे कई होर होवी हो घाह वगैरह कप दे आए खड़े से ते पंप दे पे ऐसे पत्थर ही ते एक पंप को साफ करने अद्धी दा पहले कर गया से हुण जेरी बची पई ते ओ साफ करन आए वते साके पुडू डरदाली नाल जरा ना छिकी खड़े सारा काम कट्ठी की खड़े वाल ए पलिए चा दे न वाल उडे बाहर सटे सो दीवार दे दे वालो को भाषा ले ए मेरे ना पे ए जरा ना कट्ठी की खड़े ओ जरी पहले उदू मेल गया से कट्ठी कर दे ते ओ थोड़ी बात ही पई से हुण उन ते डंदाली वगैरह मारे सो पई दे आवे चावा चावा चलो शाबाश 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 पतरी जड़ी ना कट्ठी कर दे उको भा ला के ए वाला जरा हिस्सा पिया है ना ए चाहते पा साड़ देता है ते उको हुन भा शाला के भा लगी थोड़े दे पे के भा तेज है ए दरख्त की साड़ के नहीं धुआं ना पे दरख्त कोई जरी भा है ना लगी पई है मेरे मुंह गुलाब तक फुल है गुलाब चलते पे जर वो वाला पासा पे वो दिखे ने क्या सूरत हाल है अद्धी बच्ची पई हो भी हाँ क्या रोला है बस नहीं थी दी साके पानी शानी क्या नहीं तो बह गए तो में क्या वजह पानी मौके हल मारण ते गड्डी डीजल आई घट ते वाल हुण गड्डी डीजल पारी ते गड्डी वेंदी पई है जेरे पिछला प्लाट है ना ओ उन्हें ते हल मारी तन ते ए वाला जरा रंदा पे ए हुण मरे सी हुण वेंदी पे हुण शुरू थी सी दिवाली में आसी पई
ਅੱਜ ਵਾੜਾਂ ਦੀ ਚੋਣੀ ਕਰਦੇ ਪਏ ਤੇ ਅੱਜ ਦੀ ਪਟਾਈ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੀ ਹੈ। ਤਕਰੀਬਨ ਉਮੀਦ ਹੈ ਕਿ ਡੂਡੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਮੁਕਾ ਕੇ ਸੋ ਵਾੜ ਜਿਹੜੇ ਹਨ ਉਹ ਪੱਟੀਆਂ ਨੇ, ਜਿਹੜੇ ਇੱਕ ਬੂਟਾ ਸਿਰ ਖੜਾਉਣੇ ਬਾਕੀ ਬੇ ਪੱਟ ਰਹਿਣ। رمضان شریف ہی ہے، پہلا روزہ ہی ہے تے نال اج پٹائی بھی انہاں دی کریں دے پے۔ میں کار کے تک ساری عمرہ ویلا رہ گیا ہوں تو پتہ لگ سی لیکھا لگ سی کیا کہے ہاں کدی وغیرہ حالت رہی نہیں تے کدی نہ ماما کے تروٹو تے مائے والا وینا پیان تے وہ جاتی وینا تے کوئی تے وینا کرے کو سیٹ کرے تے جو تے بیگ کھڑا ویلڈنگ والی دکان تے جو تے سیٹ کرے جی ہاں گڈی سپرے کریں بھی ودیے ہی ٹائم تے پہلا چکر لا تے دوجا چکر گدی آندی ہے جی اوئے ہاں حکم اے مسئلے لفڑے مت کر جی کیا کلا جی کیا ہے ڈھیر سادہ کیا ہے اور ہم گال تک آ رہا ہیلو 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 کیا کہے چاچا ودا دیکھ سلو سلو میرے کو دے تو میں بھجا تے مکا دے رکھ دیتا منٹاں وچ گڈی ہوں تریجا چکا چرے نا وہ واپسی گھن ویسی تو کو کام ہی کر کے تا کر ویلا کھانا سی ہائے حاجی اوئے او ملنگا چاچا بھتریجا نوں کھڑ کے وے ٹائم گارن کیتا تو کام کی ہے کیا دکھنے تو کیا نہیں پی گڈیاں نہیں پئی مگر گڈی کیا کرے سی نہیں بس میرے اتنے چڑھ سی میرے اتنے تو نہیں چڑھتی کیا جاندی پئی ایت کتھے ایت کنے کتھے ہاں یہ تو ہاتھ ہے جی ہاں یہ ہاتھ ہے
دوجی ٹینکی بھر دے تے ہن وینا پہ تے ایکو مکمل کرے سی پلاٹ کو مکمل کر دے تے ول ڈسکا وغیرہ جنہاں اوہ لاونے میں خوش ہاں او خوش پتہ کہتا گالو ہاں اج میں خوش بہت زیادہ خوش ہاں خوش تو گالو ہاں اج ہائی عدم اعتماد دا ووٹنگ آئی تے جری عمران خان پہلے آکھیا میں سرپرائز دے ساں ایو سما سرپرائز دیتے اپوزیشن والا دا منہ دیکھن والے ہن میں اتنا خوش ہاں بہت زیادہ تے نالے اج حکومت طریقے انصاف دی انہاں نے اج سارے کو ایو سما ہاتھ دکھائے کہ ساری زندگی یاد کرے سن تے سرپرائز اتنا ہی میں خود ہی حیران تھی گا نہیں اساں خود حیران تھی گا اپوزیشن والا دا کیا حال ہو سی ایو سما سرپرائز دیتی ساری زندگی یاد کرے سن تے ایو سما کام ہی ٹھیک کران دے تے میں اج بہت خوش ہاں بہت میرا دا ایک بندے نال مقابلہ لگا پیو کہ عمران خان دی حکومت اج ویندی پئی ہے میں آ کے کو آ کے انہاں دا سیٹاں ہی کیا نہیں موقع تے انہاں دے بندے اڑے چلیں گے میں کہ بھاویں جیڑا کچھ مرضی تھی ونجے عمران خان انہاں کو نہیں بنا دینا وزیر اعظم تے کام ہی وہ تھے اج اپنی جڑی کپتان دی اننگ لائی دیا وہ کھیڈیے تے مزہ گئے آکھے میں آخری گیند کر کھیڑساں آخری اوور دی آخری گیند کر اج واقعی کیپٹن ہون دا حق ادا کر دیتے تے پاکستان کو ایو سا وزیر اعظم چاہیے ہے ساری زندگی یاد کرے تھوں اساں باقی میری دعا عمران خان دے نال ہے اللہ سائیں کو خوش رکھے تے سلامت رکھے سپرے وغیرہ ہی کرے نے ودے دے او خوشی دا اظہار ہی کرے تے ودے چاسی چیندے ودے سپرے کام دا کام ہی تھی نا پہ اڈوا سا اپنا جشن ہی منے ودے اج مزہ گئے ویسے جڑے منافق ان انہاں کوئی لگ پتہ گئے دیتے چنا کو میں اج کھول دے آکساں تے عمران خان اگلے الیکشن انہاں کو میری اپیل ہے انہاں کو ٹکٹ نہ دے سی منافق جڑے لوٹے ہن انہاں دا اج لگ پتہ گئے انہاں کیا آکھسے اساں بھئی پیسے دے بوریاں گھندے دے اساں ویکوے سوں ملک نال غداری کرے سوں عوام دا ووٹ عوام کو ووٹ گھندے عمران خان دے نام دو بھئی عمران خان دے نام دو ووٹ گھندے ملک کو برباد کرن پائے کن ایو سواں اپوزیشن والا کو دے طریقے انصاف دے جڑے منحرک ارکان انہاں کو ایو سواں سرپرائز ملے ساری زندگی یاد کرے سن تے ایو سواں نال لوٹ نال میں تھینا چاہیے تے نالے آئی چس کھڑی اج میں خود حیران تھی گیا ایو سواں سرپرائز دیتے انہوں سارے کو حالات رکھ دیتا ہے تے کرنا ایو سمے نال میں چاہیے ہے میں بڑا خوش ہاں تے انشاءاللہ اگلے الیکشن عمران خان وزیر اعظم ول بنتی اے میری دلی خواہش ہے تے ساکو انہوں تے اعتماد ہی ہے پیا پاکستان جڑی طریقے عدم اعتماد آئی ودی آئی ہندے نال اپوزیشن جرا مسئلہ کیتی ودی آئی بھارتی میڈیا اتنا خوش ہے جن دی حد ہی کیا نہیں دے او دن عمران خان اج وینا پہ عمران خان کو فلان تھی کہ اے تھی کہ عمران خان دہشت گرد ہے اج انہاں دا ایویں ہے جی اپوزیشن روندی پئی نا اج اوہی ماتم منیندے پن سپرے وغیرہ کروا دے تے میں ہن وینا پیا سکی دے جلال آباد موڑ دانے سٹ ایسے جلتے اٹا وغیرہ ہی پتہ کرے نے پیٹا پہ کے کہنی پہ اگر پیٹا پہ چاہتی ہے نہ پیٹا پہ واپسی جلتے پہ اٹا چاہتا اٹا پہ پیٹا پہ آئے کیا کہے کہ بھائی کیا کہہ لی کوئی نا پٹا وغیرہ پیٹھا پہ تے ہونی کو چینے جلتے پہ گھر مشین اب فی الحال بند ہے کیونکہ روزے دا ٹائم تھے چھوٹی کی تھی میں ٹائم پہ آ گیا جی ہاں ہوں صحیح ہے اٹا وغیرہ چاہتے میں گھر پہنچ گیا تے گھر میں آ گیا تے ہی ویڈیو دا کرے نے ہنی اینڈ اللہ سائیں ہر کہیں کو ہستا وستا دے خوش دے آباد رکھے
تے ہی دعا دے نال ساکو دیو اجازت تے وال ملتے ہیں اگلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ.